ہاں پیوما دشان آلہ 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 اور رتبے خدمتی تو کر انادی او سجنا جنت جگہ دے خدمتی تو کر انادی سجنا جنت جگہ دے خدمتی تو کر انادی او سمجھے نا آم گھر وچی دولتی ہی بھی لوگا دن اے بڑا زمیندار ہے اینی کوٹھی ہے بڑی گڑی تھی چھڑا ہوتا ہے اے امیر ہے میرے کو اگر کوئی پوچھے جنہ ماتے پوچھاتے جی ہے خدا دی قسم کائنات کی اونڈے ورگا امیر میں کو نظر نہیں آیا کروڑوں روپے دی جائیداد پئی ہوگی ویڑے چھپا نہ ہوگے کسے کام دی ویڑے چھپیوں نہ ہوگے کروڑ روپیہ کول پیا ہوگے کروڑا پیا ہوگے اربا پیا ہوگے کسے کام دے نہیں دولت اگر رکھے وقت اگر رکھے زمیندارہ اگر رکھے ماں پیوں چیندے بات وہ وقت دی چاسنی بری اچھی آپ سبحان اللہ سجنا جنت جگہ دے خدمتی تو کر انادی سمجھے نہ آم گھر وچی دولتی ہی بھی لگا دی سمجھے نہ آم گھر وچ دولت ہی بھی لگا وہ دنیا دیکھو سی چرچا آسی نہ کوئی سوالے پیوما دشان آلہ پیوما دشان آلہ دنال خوشیاں خوشحال گھر نظر دے پوچھو ان پرندوں سے جن کے پر نہیں ہوتے اے اس بندے کو حال کی میری ماں بیڑا چھوڑ کے ٹر گئی ہے کہ توجہ کرنا شیر کہ ماں دے نال خوشیاں خوشحال گھر نظر دے او جگ تو ترن چ ماں سنسان گھر نظر دے خوشحال بھر نظر دے او جگ تو ترن جماعہ سنسان بھر نظر دے او ماما ایک دیا یا رہے بہالے پیوما دشان آلہ پیوما دشان آلہ دی اکھ دے تارے سارے بندے کو ایک سوال کرنا چاہنا کوئی ترے بھرا ہو سی کوئی دو ہو سی کوئی ہک ہو سی کوئی پانچ ہو سی کوئی چھین ہو سی اپنے ایمان دے دسائے کرا مائی فرق کیتے چنگے مندے ماں واسطے پیمانہ برابر ہے کوئی لائے کے تاوی پیمانہ برابر ہے کوئی نہ لائے کے تاوی پیمانہ برابر ہے ماں دی ایسی لازوال محبت ہے ان اولاد کا کلی فرق نہیں پاتا اے ایسا فرق پاتی نہ دے بھئی اے تو فلانے ابا تو فلانے دے ہی سے لگا میں تے اما تو فلانے پھرا دے ہی سے لگا اے ایسا جاگتے ہی سے کی دی رانے کہ ماں بھی اولاد ہی سے نہیں کی دی اچھا سبحان اللہ ہچا کیا اچھا سبحان اللہ ہوتے نے پتر سارے ماما دی اکھ دے تارے
تیلا آمن ماما دسن بیزارے تونے جو تو رات 12 بجے 2 بجے 3 بجے حتیٰ کہ اذان دے ٹائم پہ اگر تیری تانگے نہ آگے تے تو آگ کے گھر پہ امام ہے والا سارا جہان سمجھے ابا بھی سمجھے بیوی سمجھے بھینی بیرا سارے سمجھے اگر تیری تانگ آسیچ پئی اسی تیری امام پئی اسی تو دروازہ کب سے تھوڑا کیا کھسکار تھی سی آگ سے پتر خیر دلہ میں آوڑے اے بھول بھاگی نہیں اچھے اس چیز میں توجہ کرنا ہاں کہ ہوتے پتر سارے ماما دی اکھ دے تارے ہوتے پتر سارے ماما دی اکھ دے تارے بچڑے چتئی لارن ماما دی سن گزارے بچڑے چتئی لارن ماما دی سن گزارے تینا غفلت کرے اللہ تو ڈرے بلکل پوتے بچتاویں رکھے ہو جڑا کلڑا ہو سے کالی کبرے تیتے کنے دا نظیری و مشورہ کے تے مل پاک نبی دادری اتی کرے جے جنتی چے ونجنا چاہتا ہے بل ماتے پیو دی خدمت کرے کہ خدا وقت شکیمی لوگوں کو موقع تے شالا کسے اتے وقت نیا میں اے وقت یتیمی موقع اے چدڑی سکھنا پارے اے دنیا کے خود برزادی اتھا کوئی نہ رہنے کھاوے جیتے باپ فرا ست پر جاتے او انو کوئی نہ گلے لاوے او جیتے پیو ماں فرا ست مر جاتے او انو کوئی نہ گلے لاوے کہ تو جگہ اندر جے تو سکھ جانے تے دسا سمالت میں کر کی لیا کر جے حالت بچے وہ بیمارا سی او اسے حالت بچے تو جی لیا کرے اچھا بول نوادے نال باوے ماں سمنے لبانو سی لیا کرے جدہ تے کو سکون دی لوڑی ہوئے او پیر مانے دھوکے سبحان آخری بھی سراجے بندگا ادنان بھی تھوڑا جی کو کھما میں حضور دے عاشق مادی محبت کی پر بیٹھے اے ہاتھ چاہ کے داد دیوان لگی کہ اے بھی آخری مووی دے اندر انہا ہاتھ آوے حضور دے عاشق اے کل بروز قیامت اے ہاتھ بھی تیرے کبھائی جیسے کہ محبوب کا ذکر ہوگا بھی آئی حضور دی محفل ہے اے امتی ہاتھ چاہیے سبحان اللہ دی صدا بلند کرے کہ کیونکہ کالی کملی والے محبوب رب دے 5 سیکنڈ کرو بھائی ہاتھ لے نام ہاتھ دیکھلا بلند کر چاہ کہ کیونکہ کالی کملی والے محبوب رب دے ایک دفعہ اما کلیمہ بڑے عرصہ دراز دے بعد مدینے دے اندر آئی پر اوپر آندہ دیکھ کے اللہ دے محبوب نے کالی کملی دی چادر بچھا دیتی ہے کچھ ایسے صحابہ گھر جڑے اما کلیمہ دی شان تو واقف ہیں اما کلیمہ دا ادب و احترام کرن تو بعد اما کلیمہ چلی گئی ہے تے صحابہ پوچھن لگے اللہ دے مائی تو ایک کون ہے مائی دے واسطے تو سچا چادر بچھا دیتی ہے کالی
کملی دی چادر اللہ دے محبوب آقا کہ کیونکہ کالی کملی والے محبوب رب دے کہ عزت مادی کری کہ نکھا دیتی گے آدم آئی گھڑی مانو فیک دیتے ہو کملی والے نے کملی بچھا دیتی گے شارع عرض کی تھی سونے کون سیے جنو کملی دے اتے تو سا جگہ دیتی گے فرمایا نبی میرے ماں سیے وہ جنگ سینے چمالا